میرے آقا علیہ السلام نے ایک مجلس دے اندر فرمایا اور میرے سے آپا اے کرن قبیلے دے اندر ایک اویس نامی ہے فَمُرُوا فَلْيَسْتَغْفِرْ لَكُمْ انہاں نو برس دی بیماری لگی سی انہیں اپنی ماں دی خدمت نہیں کیتی ہے انہیں اپنی ماں دے نال پیار نہ کیتا ہے انہیں دعا کیتی تے رب نے بیماریاں دور کر دیتیاں نے اور میرے پروانو فَمُرُوا فَلْيَسْتَغْفِرْ لَكُمْ اگر تہاڈے اندروں کسے دی ملاقات اویس نال ہو جائے اندے کولو دعا کروایا جے رب اویس دی دعا رد نہیں جے کردا پھر اووی ویلا آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ دا دور ہے حضرت عمر اکثر پوچھیا کردے سن اور کرن دے اندروں کوئی اویس نامی بھی آیا ہے ایک ویلا آیا ملاقاتاں ہو جاندیاں نے حضرت اویس نال ملاقاتاں ہوئیاں تے جناب عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اے اویس میں آمینہ دے لال علیہ السلام کو لو سنے ہیں کہ جو بھی اویس نو ملے تے دعا کروایا جے اے اویس میرے واسطے سے دعا کرو اللہ منو معاف فرما دے ماں دی خدمت دی وجہ تو اللہ ملک العلام اس بندے دی دعا رد نہیں جے کردہ